نبی حضرت یوسف علیہ السلام حسن دی نگری دے تاجدار دی بہن جدہ نام ہے زینب گرامی قدر حضرات تاریخ کائنات دی گواہ ہے کہ یوسف علیہ السلام 12 بھائی سن پر یوسف ورگے سونے پرانو کھوچ بھی پراما نے سٹیا پراما نے اپنے ویر نو کھوچ سٹ دیتا اے تاریخ کائنات دی پر کائنات دی تاریخ اے بھی گواہ ہے کہ جے ویر نو کھوچ سٹن والے پراسن نا تے کربلا وچ ویر حسین تو بازو کٹان والے بھی پرائی سن وہ بھی پرائی سن جنہ کربلا وچ ویر تو بازو کٹا دیتے میاں صاحب نے فرمایا نا کہ ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں پر بہن کائنات دا ایسا رشتہ ہے ویر تے ویران نال شریکہ بھی کر جاندے نے پر بہناں اپنے بھائیاں نال عجیب پیار کر دیا یہ بھی کائنات دی ایک تاریخ ہے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نو جدو حضرت یوسف علیہ السلام نے بچپن خواب سنایا نا تے عرض کی تھی بابا جان انی رأیتو احد عشر کوکبا والشمس والقمر میں رات ویکھیا کہ چاند تے سورج تے 11 ستارے میں سجدہ پہ کر دینے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نے پتر نو گودی چ بٹھا کے فرمایا یوسف اے خواب کدرے ویرانو نہ سنا دے ویں کدرے تیرے ویر تیرے دشمن نہ بن جان عرض کی تھی بابا جان میرے ویر میرے دشمن کیویں بن جان گے آپ نے فرما پترا شیطان انسان دے دل وچ بڑے بڑے حسد پیدا کر دیندا ہے میرے پترا اے خواب کدرے ویرانو نہ سناویں گرامی قدر حضرات ادھر یعقوب علیہ السلام دا پتر یوسف خواب پہ سناوے ادھر حضرت یعقوب علیہ السلام دے پتر سازش پہ کر دے کہ حضرت یعقوب ساڑھے نہ پیار کیوں نہیں کر دے یوسف نہ کیوں زیادہ پیار ہے حسد آ گیا ویران دے سینے دے اندر ایک بول کے کہنے لگا یہودا کہنے لگا کہ انہوں کھوچ سٹ دیو ایک بول کے کہنے لگا یوسف انہوں قتل کر دیو ایک کہنے لگا دور کسے ملک جو بھیج دینے گرامی قدر ادھر مشورے ہو رہے تاریخ ایک دیا کتابت لکھے مفسرین فرما دینے ادھر اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دی بیٹی حضرت یوسف علیہ السلام دی بہن دے پیر دا ویلا لیٹی ہے ادھر ویر آ کے ابا جی نو آخدنے ابا جی اج اسی سیر کرن ڈیرے تے چلے ہاں ساڈے ویر یوسف نال بھیجے آج اللہ دے نبی یعقوب نے فرمایا پترو نہ ہونا تسی جاؤ میں یوسف نو نہیں جان دینا حضرت یوسف علیہ السلام دا بچپن رونے لگے پے عرض کی تھی بابا میں بھی اپنے ویران دے نال ڈیرے تے جانا ہے حضرت یعقوب نے پتر نو سینے نال لایا فرمایا پترا تو ڈیرے دیاں سیراں پہ ویکھنا میں 40 سال دیاں جدائیاں پہ ویکھنا نوجوان ادھر ویراں نے راضی کر لیا حضرت یعقوب علیہ السلام اپنے پتر یوسف نو ودیا کرن لگے ودیا کرن دا ویلا آیا ٹھنڈے پانی دا شربت باپ نے بنایا سالن بنا کے اپنے پترانوں دے کے فرمان لگے یوسف چھوٹا ویر ہے اے جدو پانی نہ بھی مانگے انہوں شربت پلا دے آج انہوں بھوک نہ بھی لگے انہوں کھانا کھلا دے آج دیکھو باپ دی اپنے پتر نال پیار دے محبت شفقت دیکھو حضرت یعقوب علیہ السلام کدے یوسف دا متھا چوم دین کدے رخسار تے بوسا دین دینے فرما دینے پترا جلدی آ جائیں پتہ بھی ہے نوجوانوں کہ 40 سال دیاں جدائیاں پہنا والیاں ادھر یعقوب دا پتر یوسف ٹرن لگا ادھر بہن زینب لیٹی ہے تو پیر دا ویلا ہے اچانک بہن خواب دیکھے یہ خواب جب دیکھے میرے ویر یوسف نو 11 بھیڑیے پہ گئے بہن دی اکھ کھل گئی ادھر یعقوب علیہ السلام پتر نو ودیا پہ کر دینے بہن روندی بابا کو لے آئی عرض کر دیا بابا میرا ویر یوسف کی تھے میں ابو نے اشارہ کر کے فرما ویران دے نال پہ جاندہ یہ بہن نے آنکھ جوڑ لیں عرض کر دیا بابا میں بڑا ڈرانا خواب ویکھے آج میرے یوسف نو جان نہ دے آج میرے خواب دی تعبیر لگ دی ہے آج یوسف نو کوئی نقصان ہونا ہے
میرے پتر نو میرے ویر نو بھیڑیے پہ جانے نے کہن لگی بابا اپنا پتر نہ جان دیا جے انہیں واپس نہیں جے ہونا حضرت یعقوب نے بیٹی نو سینے نال لایا فرمایا بیٹی اج جویں قادر دے ہاتھ ڈوران اج جویں راضی ہوے گا نہ یعقوب میں راضی کراں گا باپ بھی رو رہا بیٹی بھی سینے لگے روئی جا رہی حضرت یعقوب ویراں دے نال جا رہی میاں صاحب فرما دے نے آدر دا ہن خالی خانے تے گھر وچ دخل مکانا محبوبانو بدیا کریں دیا اے مشکل بچ دیاں جانا اے محبوبانو اے بدیا کریں دیا اے مشکل بچ دیاں جانا شام ویلے جڑے ویلے پتر واپس آئے یعقوب دیاں نظراں یوسف دیاں ڈھونڈ دیاں فرمایا پترو میرا یوسف کسے بے 11 پتر آئے نے ایک نہیں آیا باپ نے 11 ول نہیں ویکھیا ایک پتر دیاں اڈیکاں لگیاں ہوئیاں نے کیونکہ محبوبانو بدیا کریں دیا اے مشکل بچ دیاں جانا بھائیاں نے آکے آکھا یوسف نو بھیڑیا کھا گیا ہے اللہ دے نبی یعقوب دی چیخ نکل گئی بیان نے آکے سینے بابا دے لگ گئی عرض کر دیئے بابا میں تے صبح ہی آکھے آسی میرا یعقوب نہ میرا یوسف نہ جان دے آج اے لمبی رات بچھوڑے والی اے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے بچپن چ لوریاں دین والی میرے نبی دی باجی اصل نام خزافہ بنت حارث لوگ حضرت شیمہ کہتے ہیں بچپن چ لوریاں دینیاں میرے نبی نو سیرت دیا کتابہ چ لکھے کدو کملی والے نے آرام کر دیا ہونا نا نیند کر دیا ہونا تے حضرت شیمہ میرے نبی دی باچی نے بلند آواز نہ شور کرنا تے اما حلیمہ نے کہنا نہیں شیمہ نہیں ہولے بول لی تیرا ویر ستا ہے تے شیمہ نے کہنا اما اس آواز تے شور کرنی ہے جلدی اٹھ جاوے اس سو جاوے میرا دل نہیں لگ دا اے اٹھے میں نے لوریاں سناوا حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا جدیاں عربی دیاں لوریاں سیرت دیاں کتابہ چ لکھیاں تے جڑی کہندی تسی تو چڑھے جوانی خیر دی تے تینوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے ویکھ لواں میں تو کدے کدے رس جایا کر او حضرت شیمہ جڑی سارا دن بنو سادیاں پہاڑیاں چ میرے نبی نو اٹھا کے پھر دی تے سیرا کران دی او میرے نبی دی باجی حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا جدو نبی کریم ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک قافلہ ایک قبیلہ میرے نبی دے صحابہ قید کر کے لے آئے او قبیلہ کون ہے میرے نبی دی باجی حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا دا سسرال ہے اپنے سسرال والے نے پوچھ دیا نے ساڑھے قبیلے دو لوگوں کون گرفتار کر کے لے گئے قبیلے والے کہنے لگے کوئی محمد نے صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے انہاں دے صحابہ ساڑھے قبیلے دے بندے گرفتار کر کے لے گئے جب محمد سنیا نا تے شیمہ کہنے لگی جے محمد نے گرفتار کیتے نے فکر نہ کرو میں چھڑا کے لے آواں گی لوگ کہنے لگے تے اوتھے تے کسے چودھری دی جرت نہیں بولے عورت ہو کے کی میں چھڑاویں گی کہنے لگی بے آٹھ جو دوانوں نہیں پتا میرا محمد نہ کی رشتہ ہے
قبیلے والے پوچھا دس محمد تیرا کی لگدا ہے؟ کہنے لگی میں نے ایک باری محمد دے سامنے لے جاؤ تو انہیں آپ ہی پتہ لگ جائے گا موتی کی لگنی ہو۔ حضرت شیمہ اپنا قبیلہ لے کے مدینہ تے جب آئیاں تے سامنے آکے دروازے چ کھلو گئیاں۔ نبی کریم دی نگاہ جدوں باجی دے چہرے تے پئی، حضور نے فرمایا بی بی کون آئی ہیں؟ تے دروازے دی چوکڑ پڑھ کے کہنے لگی ہوں تے سونے میں تیری باجی آئی تیری ہمشیرہ آئی ہوں۔ نبی کریم علیہ السلام نے پوچھا کون ہے؟ عرض کر دیا وے سونے جیڑی ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے۔ نبی کریم نے فرمایا میں پچھانے نہیں کون ہے؟ عرض کر دیا وے سونے تینوں نشانی بھی وکھانی اپنے کندھے تو کپڑا ہٹایا کہنے لگی سونے تینوں بچپن چ لوریاں دیندی رہی آویخ تیرے دنداں دے نشان اجے بھی میرے گردن تے لگے ہوئے نہیں تے فرما دیا میں سونے میں تیری اماں حلیمہ دی بیٹی شیمہ آئی جدو میرے نبی دے سامنے باجی نے اپنا تعارف کرایا سرکار دو عالم اٹھ کے کھڑے ہو گئے کہ میں اماں حلیمہ واسطے چادر بچھائی اپنی بہن واسطے بھی چادر بچھا دیتی بہنوں فرمایا دس میری بہن کدھر آئی ہے؟ عرض کر دیا سونے میرے قبیلے دے لوگ وعدے لوگاں نے گرفتار کر لینے نہ چھڑانے آئی نہ سفارش کرنے آئی نبی کریم نے صحابہ والے بیٹھے فرمایا صحابہ اج میری باجی آئی ہے دسو تو آڈا کی فیصلہ ہے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے جی میں تیری رضا ہے میرے نبی نے سارے قیدی آزاد کیتے اپنی بہنوں بکریاں دا تحفہ دیتا نال غلام تے لوڑیاں بھی دیتیاں فرمایا باجی سیما یہ رہنا چاہے پورا مدینہ حاضر ہے جانا چاہے میں محمد حاضر عرض کر دیا کملی والے آؤ میں اپنے قبیلے جو واپس جانا چاہنی ہوں میرے نبی نے 40 بکریاں دیتیاں میرے آقا نے درہم تے دینار دیتے لوڑیاں تے غلام دے کے آنے والی امت نو دسے آؤ جدوں بیڑے جو بہن آیا جان خالی نہ ٹورے آجے محمدی سنت ادا کر کے بھیجے نبی دسیا جدو ویڑے چ بہن آیا جان پھر انج کر کے ٹوریا جے جی میں محمد نے بہن ٹوریا سے آج تے بہنہ دے پراواں نال کیس نہیں نا جائے دادا دے مک دے پر او بہنہ ویخ جنہاں نو ویرہ دیاں انج دیاں کھیچت انج دے پیار کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے بھی پھر بہن دی قدر کر کے بکھایا کہ بہنہ دروازے آ جان انج کر کے بھیجی دیا ہیں اور پھر کائنات دے وچ ایک بہن ہو رہے جدہ نام حضرت زینب ہے انہیں کربلا وچ پتر ویر تو وار دیتے یار بہنہ اپنے ویرہ تو سارا کچھ جائے دادا بھی قربان کر دیں پر کدے کسی بہن نے اپنے ویر تو پتر قربان نہیں کیتے پر کربلا دی تاریخ نے سانو دسیا ایک بہن او بھی ہے جنہیں ویر تو پتر ہی قربان کر دیتے تے گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج میں نو ملے سمر میری اولاد ویران دے کام آ گئی وہ بہن نے ویر دے پتر قربان کر دیتے تے اکھیا ویرا جدو کربلا چو تو واپس جاویں گا تیرا تے ایک پتر واپس چلے زین العابدین تے قیامت تک تیری تے نسل ٹور دی روے گی پر ویرا میں تے اپنی نسل ہی کربلا مکا کے ٹور چلی ہاں میری تے نسل بھی نہ ٹورے گی میں تیرے تو پتر قربان کر کے چلی ہاں پترا ویرا تو تے پتر دین تو وارے نے نا زینب نے پتر ویر تو وارے نے زینب نے پتر ویر تو بارے نے اکھیا ویرہ ہن قیامت تک تیری نسل سید زادے جے میں نے پھپھو امی کہہ کے بلان تے تیرے پتنا دی مہربانی ہوئے گی قیامت تک سیدان دی پھپھو حضرت زینب نے بہن دا کردار کربلا وچ ادا کر کے دس دیتا دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین چوس لیا مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تھی ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آگئے
مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے اما تو مدینے دی گلی چ بہ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ بیکھے تے قریب آکے فرمان لگے اما گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے تو مدینے دی گلی چ بہ کے رویں تے عمر نو پوچھ نہیں ہو جانی حضرت سیدنا عمر فاروق آدم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے رون دی تے قریب بیٹھ گئے فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے تسی کیوں رو رہے تے مائی کہنے لگی عمر فاروق ہے ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ کے لے آندا میں نو ٹھوکر لگی ٹھیڈا لگیا میں پیالہ روڑ بیٹھیاں تے سارا زمین نے تیل چوس لے آئی آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو آؤ میں تو بیت المال چو تیل دے دے وہاں اٹھو مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں مائی نے آکھیا میں کیوں غریباں دا مال لواں میں اپنا تیل لینا عمر فاروق آدم جلالے چے آ گیا آپ نے درہ پکڑیا درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث پیا بولنا نوجوان عمر فاروق نے درہ ماریا زمین جو تیل اپلیا مائی پیالہ پھڑ کے برن لگی فرمایا اماں جی نبی عدل کیتا ہے زمین نبی عدل کیتا ہے تسی بھی عدل ہی کرے آجے مائی کہنے لگی بھی عمر میں کہتا ہے عدل کران فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اور نہ کوئی لے آجے ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا کیوں بھئی کامڑی ہے میں تیرے تے عدل نہیں کیتا اس دن تو لے کے آج تک مدینہ کدے زلزلہ نہیں آیا کسی بولے نہیں سبحان اللہ ویکھو کیسا زمین دا بارس ہے حکمران ہے زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا میں تیرے تے عدل نہیں کیتا زلزلہ رک گیا آج تک 1400 سال گزر کے پھر مدینے کدے زلزلہ نہیں آیا ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کا نوازتے تھے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے تسی کہندے ہو کہ ساڑھے فلاں والی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا ساڑھے والی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی کیویں ہو سکدا ہے انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکدی تے ملکاں دے پار ویکھنا کیویں ممکن ہے ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی پر جدوں دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے بابا پاکستان بیٹھا ہے پتر کہندہ ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا پتر ویڈیو کال کر دے تے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے آواز بھی سن دے نے درمیان چ تار بھی کوئی نہیں کنیکشن بھی کوئی نہیں پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھئی عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے حضرت عمر مدینہ ہوں بیٹھ کے بیٹھ رہے اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے مائے ساکھ والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے
ولیاں نو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اے ولیاں نو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں او ایران جنگ کر رہے تو میرے فاروق مدینے بے کے فرماتے ہیں یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریت الجبل فرماتے ہیں ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ انہیں حضرت ساریہ ایران تے عمر مدینے ایک مہینے دا سفر مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا ایک مہینے بعد ایک مجاہد آیا انہیں کہا مبارک ہوئے فتح ہو گئی ایک مہینے بعد حضرت ساریہ آئے تھے لوگوں مدینے دے پوچھے فتح کیویں ملی فرمایا جنگ ہار چلے ساں عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے ادھر پہاڑ سی سانو نہیں سی پتا سا جنگ ہار جانی عمر فاروق دی آواز گئی سے پوچھا عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بے کے پیا بولدا ہے جو عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی وہ مکے رہندا سی ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا یار سی نا انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,030 مربع میل دا کلہ ہی وارث ہے نہیں سمجھے کوئی ایک مربع دا چودری کوئی 2 مربعوں دا چودری کوئی 3 مربعوں دا کوئی 10 مربعوں دا چودری عمر فاروق کو جڑا 22,51,030 مربع میل دا کلہ ہی مالک تے وارث سے ادھی دنیا بندی تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لنگوٹی آئی آوازاں کی میں دے وے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا سی نا لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے میرا یار عالم صاحب بن گیا ہے میرا یار قاری صاحب بن گیا نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا وہ اونجی بلاندا ہے جو بچپن بلاندا ہے وہ کہندا ہوئے گا لوگ کہندا میرا تے یار ہے انہوں یہ ناسی عمر میرا یار ہے مدینہ دی گلیاں چوازاں پہ دے وے حضرت عمر فاروق ملے پکڑ کے سینے لگایا پیار کر کے فرمایا کدھر آیا کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں فرمایا بڑا یاد ہے کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی فرمایا بالکل ٹھیک سنے ہیں کہنے لگا بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا فرمایا یاد ہے ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکہ گئے تھے ایک مقام تے بیٹھ کے روئی جامر روئی جامر روئی جامر بیلیاں پوچھا حضور اتھے کیوں روندے ہو فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندہ سی میں اونوں لین جاندہ سا تے دوسرا دوڑ جاندہ سی فرما دے میں اونوں لین جاندہ سا تیسرا دوڑ جاندہ سی اونوں لین جاندہ سا چوتھا دوڑ جاندہ سی میں سارا دن اونٹ اکٹھا کردہ رہندہ سا تے ابو جی مار دے سن تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے تے فرماندے سن اونٹ نہیں سن سنبھالے جاندے ہوں رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی منو دے دیتا ہے وہ ساری دنیا نو سنبھالی پھر دے واہ مدینہ دے تاجدارہ تیری تربیت تو صدقے جاواں کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی آپ نے فرمایا یاد ہے کہنے لگا تیرا بخطاب تینوں ماردہ سی فرمایا میں نو یاد ہے کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہے ہیں فرمایا یہ بھی یاد ہے
کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں 55 دنوں گواچے اونٹ نہیں سن لب دے اج بیٹھا مدینے انہیں ویخ دائران انہیں 10 عمر آنکھ کتھو لئی آؤ عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے بیلی آؤ کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادھو تیرا یار سا ان محمد یار آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن بھیس بدل کے پھرنا دیکھاں کوئی روندہ تے نہیں ایک دن حضرت عمر فاروق دی رات ویلے مدینہ دی گلی چ گزر رہے 2-4 گلی چ چکر لگائے بچے تے رون دی آواز آوے آپ نے دیکھا بچہ بڑا روندا ہے دروازہ کھڑکایا ادھروں عورت دی آواز آئی ادھی رات ویلے کون ہے فرمایا میں عمر فاروق یاد آواں فرمایا بچہ کیوں پیا روندا ہے ماں کہن لگی لج پالا میرے بچہ انہوں دودھ پین دے قابل ہے پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے سواز دے پیا روندا ہے فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے کہن لگی عمر فاروق یاد آواں نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیندا ہوے گا دا وظیفہ نہیں لگے گا جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے او دا وظیفہ لگے گا میں بچے دا دودھ پہ چھوڑا نہیں آؤں میں دودھ چھوڑا نہیں ہے روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر ہو جائے عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا فرمایا دودھ چھوڑا دے بچے دا وظیفہ نہیں جم دے بچے دا وظیفہ لگے گا عمر دے دور چکو بچہ بھی نہیں روے گا کو بچہ عمر دے دور فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دو جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے گی مائی رو رہی عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی مائی بھی عمر فاروق دے دور دے مائی سی ایک دن حضرت عمر فاروق آدم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے جنگل چ گزر ہویا ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی اندر جھاتی ماری تے مائی چرخہ پہ کتے تے کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چال ہے اکھے پتر ٹھیک ہے اماں جی یہ ملک دا حکمران کون ہے تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے سنیا کوئی عمر ہے فرمایا مائی جیو کیمیں دا ہے مائی عمر فاروق دے دور دی سی یاد رکھو کہنے لگی لوگاں دے حق ہے چھتے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھان دا فرمایا مائی جی کیوں مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے مینوں کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت نمبر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی انہیں میں نے دھیان نہیں رکھیا آپ کہنے لگے اماں جی تسی جنگل چ مدینے تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اماں جی عمر مدینے واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہن دیو کوئی پیغام دے جو عمر تو انہوں وظیفہ تو آڈا لگا دے وے کو تو آڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے کہ او مدینے رہن دا تسی اتھے رہن دیو کہ عمر نو تو آڈی کی خبر ہوئے جو آپ نے فرمایا نا عمر نو تو آڈی کی خبر ہوئے تے مائی عمر فاروق دے دور دی میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا سردر خلاف کو گل کرے فوراں جیل وہ سامنے گل کر دی سامنے دور بچ ایسے ایسے حکمران بھی گزرے نے نا حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا لوگوں نے میرے بارے کی خیالات نے بھیس بدل کے تے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کول بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے انہیں آکھیا حجاج بن یوسف
کہنے لگا حجاج کیویں دے؟ بابا شروع ہو گیا گالیاں دینیاں. انہیں کہا بڑا ہی کمینہ ہے، بہت ظالم بندہ ہے، سارے ڈر دن، غریبان دا خیال ہی کوئی نہیں، نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا، ذبح کر دیتے. بہت غلط فطرت دا انسان ہے، انتہائی کمینہ. حجاج بھی یوسف دے خلاف کو گل کر سکتا ہی نہیں سی، او دے سامنے کری جاوے. حجاج ان بڑا غصہ آیا. حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ بابا کہنے لگا مینوں نہیں پتہ کون ہے. کہنے لگا میں ہی حجاج ہاں. تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ کہنے لگا نہیں. کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا، آج میرا پہلا دن ہے. ڈر گیا بابا، ڈر گیا، مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں. کہنے لگا میں پاگل ہو جانا، آج میرا پہلا دن. یار ککھاں دی کھلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھدے نے تے مائی پہ کہہ رہی ہے تے بڑا چنگا، لوگاں دے حق چ چنگا، میرے حق چ مندا، میں قیامت میں شکایت کرنی ہے. آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے؟ مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ چرد کرنی، یا اللہ سارے نو بندا رہیا، میرا خیال نہیں کیتا. آپ نے فرمایا مائی جی جنگل چ کلیاں رہندے ہو، عمر نو تو آڈا مدینہ کی پتہ ہو میں کہ تسی جنگل چ کلیاں بے واسدے ہو. نوجوانوں مائی عمر فاروق دے دور دی مائی ہے. مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے. اپنے اپنے ضمیراں ول بھی ویکھے آج اسی ووٹ دین لگے آؤ، اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا ہے، پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے آسی. تے مائی نے جواب دے کے اکھیال کہن لگی وے منڈیا کہ عمر نے خبریں ہی نہیں رکھنیاں، پھر خلیفہ کیوں بنیا؟ کہن لگی جے خبریں ہی نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے؟ حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی. فرمایا ایڈی سیانی مائی؟ تڑپ گئے تھے. مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے، تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تو عمر کو کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نو شکایت نہیں کرے آجے. مائی مان گئی. کہہ لگی جے کر دیو تے ٹھیک ہے. فرمایا کنے چ راضی ہو؟ مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لے دو تے میں راضی ہاں. اس ویلے درہم مائی نو دے کے آکھے میں ہی عمر ہاں، دینار قبول کر، اماں میری شکایت نہ لگا، اماں میری شکایت نہ لگا دی. او عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. بیت المعاذ دی خوشبو کستوری. بابا جی کستوری آگئی. ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن. سارے نو تول کے تقسیم کرنی. کستوری آگئی بیت المال، ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے. گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے ماں؟ فرمایا نہیں. بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا ہے، میں بالکل برابر تول لینی ہے. فرمایا تو نہیں تول سکتی. حضور کیوں؟ فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ نو لگ جانی ہے، او جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے، اے برداشت نہیں. فرمایا نہ بھی ہاتھ نو لگے تو سنگتے لینی ہے نا. تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگیا جاوے، اور تے کوئی کم نہیں، خوشبو ہی لینی ہے. فرمایا تو لوگوں نے زیادہ خوشبو لے لینی ہے، اے بھی وارج نہیں کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں، اے نہیں وارج. آپ نے فرمایا آ نہیں ہو سکتا، مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول تول. نوجوانوں جڑے پہلے ایران فتح کیتا گیا، دنیا دی سپر پاور جویں آج امریکہ ہے، اس پہلے دنیا دی سپر پاور ایران سی. فارس
ایران دنیا دی سپر پاور پر فتح انہوں نے کیتا جنہ دے کپڑیاں تے ٹانٹ تے پابند لگے ہوئے ہیں جنہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا محمد فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا نوجوانوں ایران تو بیت المال اکٹھا کیتا گیا مال غنیمت اکٹھا کیتا گیا ایران تے فارس تو جڑے ویلے مدینے مال آیا میں کتاباں جو پڑھے ایڈا لمبا قافلہ سی پہلا اونٹ مدینے سی آخری اونٹ ایران سی ایڈی لمبی کتار پہلا اونٹ مدینے آخری اونٹ ایران سی اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں تے سپاہیاں والوں کہ جی اسی سودا ایران تو بھیج رہے ہیں میں کتاب پڑھیا تقریباً اج دے حساب نہ 9 خرب کنا 9 خرب ڈالر دا سامان ایران تو مدینے آیا سن کے حیران ہو جاؤ گے وہ جڑا بادشاہ ایران دے محل دا قلین دا ٹکڑا سی نا وہ لکھاں دینار وکیا سی چھوٹا چھوٹا ٹکڑا اتنا مہنگا قلین سے مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا قلین دا صرف وہ دے دربار تے جڑا قلین بچھان دے سن اور مولا علی نے لکھاں درمہ تے دیناراں دا بیچیا سی وہ آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چاہیا سی حالانکہ او قدر وچ او قلین دا حصہ بھی ذرا ہلکا سے تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا وچا تے جڑا آلہ قلین ہوئے گا او کتنے دا بکیا ہوئے گا یعنی خربہ روپے دی خربہ ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا تے جڑی لسٹ آئی نا جڑی لسٹ آئی او تے لکھیا سی آبی بھیج رہے ہیں آبی بھیج رہے ہیں آبی بھیج رہے ہیں جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں حضرت عمر فاروق نے کسے آکھیا کہ حضور آگ پہاڑا میں چو نکلی ہے تے مدینے والی آ رہی تے بہت تیزی نہ لا رہی آپ بڑے مطمئن ہو کے بیٹھے رہے صحابی رسول انج کر کے نا اپنی چادر دے کے فرما دینا میری چادر لے جاؤ اس طرح کر کے نا تے ذرا آگنو آکھے جی ہٹ جا آگ دا کام میں جلا دینا کپڑا بھیجیا وہ صحابی رسول فرما دینے میں اس طرح کر کے نا تے کپڑا آگ دے سامنے کی تھا اس طرح چھنڈ چھنڈ کے آگنو کر دے چل چل فرما دینے میں ٹوری جا رہا تے آگے ٹوری جا رہی میں آگنو پہاڑ سے چھڑ کے آیا تے تُسی سبحان اللہ کار جا کے بولے آگے اس طرح چھنڈ چھنڈ کے فرما دینے میں آگنو پہاڑ جو دے گھر چھوڑ آیا آگے کدیاں من دی پرواہ عمر جنہ دیا یاریاں رب تے رسول نہ لگ گئی پانی دا بھی حکمران یاد دریائے نیل مسلمانہ نے علاقہ فتح کیتا تے صحابہ نے خط لکھیا مدینہ انہاں کہا جی اساں یہ علاقہ فتح کیتا ہے تے اس علاقے چک رسم ہے کہ ہر سال دریائے نیل خشک ہو جاندہ ہے تے ایک کنواری بچی دلہن بنا کے دریا وچ چھوڑ کے آندے نے تے پھر دریا چل دے اتنی دیر تک دریا چلتا ہی نہیں پانی آندہ ہی نہیں تے ایک ہی میں ہو سکتا ہے کہ دریا ہر سال ایک عورت دی جان لے لے کہ انسان دی جان لے لے کیونکہ لوگ انسانہ دی قیمت نہیں سن جان دے اپنے بتاں دے سامنے انسان ذبح کر کے بھیڑ چڑھا دیندے سن دریاواں دے نا بھیڑ چڑھا دیندے سن اپنے پتھراں دے نا تے انساناں نو بھیڑ قرار دے کے قربان کر دیندے سن وہ بھی بچی ہر سال ایک قربان کر دینے کہ ایک بچی نو دلہن بنا کے دریا دے درمیان کھڑا کر دینے پانی آندا تے بہا کے لے جاندا ہے دریا چلدا ہی نہیں جب تک کوئی عورت نہیں بہا دے مدینے پیغام آیا حضرت عمر فاروق نے خط لکھیا اے تسی مینوں میں تو آنو میسج کر سکنا خط لکھ سکنے پر عمر فاروق نے دریا نو خط لکھیا دریائے نیل دے نام خط لکھیا تے خط لکھے تے آپ نے بھیجیا تے فرمایا اے خط دریا چ رکھاؤ چل پوے گا جدو خط پہنچا تے خط پتہ کی لکھیا سی حضرت عمر فاروق نے فرمایا او دریائے نیل جے تے چلنا ہے اپنی مرضی نال تے سانو تیرے پانی دی کوئی لوڑ نہیں
تے جے چلنا رب دی مرضی نال تے پھر چل پو. لو جی فرماندے نے خط اسی دریا دے درمیان رکھ کے دوڑے تے فرماندے نے جے کناریاں تے نہیں ساں پہنچے تے دریا چھلاں پہ ماردا سے. آج تک دریائے نیل خشک نہیں ہویا کیونکہ حکم دیتا عمر فاروق نے. چلن دا حکم عطا کیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے. پتہ لگیا اگ دا وارث، پانی دا وارث، زمین دا وارث، اور یار پانی تے اگ تے ہوا دا سارے عناصر اربع دا وارث عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. انسانہ تے نہیں، اللہ نے ہر چیز دا حکمران عمر فاروق نو بنا کے بھیجیا. او سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی گلی چ جا رہے. توجہ ہے، ایک شعر نہ پڑھ لیے تاکہ تسی تازہ دم ہو جاؤ. چلیے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے دربار ہوتے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جننے بڑی تے 10ویں دا بھی گوشت کھادا ہے، 11ویں دا بھی کھادا ہے تے 12ویں دا بھی کھادا ہے، او بولے سبحان اللہ. ہاتھ نہیں چکے بولے تسی سبحان اللہ. گونج پیدی رہے سبحان اللہ. عرفان دے سلطان نے فرمایا چشم چرا جنا دے بھی دے او کیوں پالن دیوے او عشق جنا دی اے ہڈی رچے او بنا شراب کھیوے او طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے او نام فقیر بنا دباہو قبر جلا دیجیے. انہیں 1,00,000 انسان قتل کروا دیتا. ایک مدینہ طیبہ دی گلے چ حضرت عمر فاروق رات نو جا رہے تھے. ایک گھر وچ نا آپ نو آواز آئی گلاں دی. کان لا کے سنیا اس ویلے کون پیا گلاں کر دے. گھر دے اندر ایک مائی اپنی دھی نو پہ سمجھاندی ہے تے مائی کہہ رہی دھی اٹھ تے دودھ وچ پانی پا لے. دودھ وچ پانی پا لے تے مائی نو بیٹی بول کے کہہ لیے اماں جی میں دودھ وچ پانی نہیں پانا. عمر فاروق دا دور تے ماں کہہ رہی تھی یہ عمر کیڑا پیا ویکھدا ہے. بیٹی عمر فاروق دے دور دی سی. کہن لگی اماں عمر نہیں ویکھدا عمر دا رب پیا ویکھدا ہے. میں دودھ وچ پانی نہیں پانا. واہ عمر فاروق میں تیری تربیت تو صدقے جاواں. گھراں دے اندر تربیت پہنچ گئی. بیٹیاں تک بچیاں تک پہنچ گئی. نوجوان عمر فاروق دی اکھ دی بصارت خیال کر. گھر آ کے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدا ہے. پتہ کیتا گیا مکان فلاں مائی دا ہے. آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر چ بڑی نیک بچی رہندی ہے. میرا خیال ہے تو سب بچی دے نال نکاح کر لے. عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین 2.5 لاکھ مربع میل دا وارث اپنے پتر دی شادی دا ویلا آیا کہ ملک دا وزیر اعظم دی بیٹی نہیں ویکھی, کوئی شہزادی نہیں ویکھی, ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی. فرمایا پترا جا ہے تو شہزادہ ہے پر اس نیک بچی نہ شادی کر لے, مینوں لگدا اللہ برکتاں دے گا. پتر نے جا کے اس بچی نال شادی کر لئی. اس بچی وچ ایک بچی پیدا ہوئی. اس بچی تو پتر پیدا ہویا جنوں دنیا عمر بن عبدالعزیز کہندی. ایک سوئی دا بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا. اسی ایڈا ایمانداراں نہ تسی کسے بیلی نو کوئی چیز دے کے سیالکوٹ شہر تک بھیج لو, مٹھائی دا ڈبہ دے کے بھیج لو.
اتھے ادھی پہنچنی ہے نا اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیئے پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہے نا ایران تو ٹریا مال تے مدینے پہنچیا ایک سوئی بھی غائب نہیں ہوئی حضرت عمر فاروق لسٹ پڑی تھے اکھاں چتھرو مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان دے کیوں پہ رون دے ہو تے آپ رو کے فرمان لگے میں ایسا گل تو رونا کہ میری مملکت تے اندر رعایا ایڈی ایماندار ہے ایران تو مدینہ انہیں کھربان دا مال آیا تے وچو سوئی بھی نہیں غائب ہوئی تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان دے سونے ہاں تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے ان بولو سبحان اللہ کیونکہ حکمران بڑا ایماندار ہے یاد رکھے بزرگ فرماندے نے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاوے گی ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماندے نے کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا دروازے دے سامنے کیوں تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑتا ہے جدو پردہ اڑتا ہے نا پھر باروں اندر نظر آندہ ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے کیونکہ پردہ اڑ جاندہ ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے جھوٹ دے فریب دے حسد دے لالچ دے غیبت دے دھوکہ دے فریب دے لالچ دے اس سارے پردے تو اپنے دل دے پالے فرماتے ہیں پر کہتے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دے نے تے پھر ہر شے پہ نظری آتے ہیں کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شے نظری آ جاندی جنہ دے پردے اٹھ جاندے نے گرامی قدر حضرات لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کہ نہیں آواز گئی تھی آپ نے فرما میں انج لگ دا سی جیو عمر میرے موڑے آتے بے کے پیا بول دے اگلی گل میں اکثر سنانا لطف لوگے